خدمت دی نہ کر سکدے توصیف ہن۔ تے شہزاد تہاڈیاں تاڑیاں وچ لئی آندے او تشریف ہن۔ شیدائی جنہاں دا جگ ہویا او بس استاد لطیف ہن۔ تاڑیاں نال استقبال کرسو جناب عبداللطیف شیدائی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے چنج ادبی پروار، جھنگ، پنجاب، پاکستان، نیڑیوں دوروں سارے آئے ہوئے پراہنیاں دے بے حد مشکور ہیں۔ تے پروفیسر جناب بشارت حسین وقار ہوناں نوں انہاں دی کتاب ہو دی بانگ ہک مبارک پیش کرنے ہیں۔ اللہ تعالیٰ انہاں دے ہور قلم تے ادراک وچ اضافہ فرماوے۔ وقت بالکل مختصر ہے، میں اگے وی مختصر کردا، بالکل مختصر حاضری ہے جی۔ کتاب دے حوالے نال اک شعر بشارت جی دے ناں کہ ماں بولی دی جان بشارت، ماں بولی دی جان بشارت، ادب لطیف دا مان بشارت، ادب لطیف دا مان بشارت، اور چھاپے چاڑھ کے ہو دی بانگ، کیتا ہے بہوں احسان بشارت۔ چھاپے چاڑھ کے ہو دی بانگ، کیتا ہے بہوں احسان بشارت۔ دوستو، دو قطعے سماعت فرماسو کہ ایڈے اچے وج دا فائدہ۔ خان صاحب، تہاڈی نذر اک شعر کردا پیاں کہ ایڈے اچے وج دا فائدہ، بڑیا ستویں کیتی حج دا فائدہ۔ ایڈے اچے وج دا فائدہ، ستویں کیتی حج دا فائدہ۔ بکھے جے سائیں ونجن گواٹی، رجیا تیرے رج دا فائدہ۔ بکھے جے، بہت شکریہ، بکھے جے سائیں ونجن گواٹی، رجیا تیرے رج دا فائدہ۔ اک قطعہ ہور سماعت فرماسو بوٹا جی، شعر ویکھسو کہ سکھ برباد تے پچھلا پہرا، سکھ برباد تے پچھلا پہرا، دکھ آباد تے پچھلا پہرا، اور دشمن وی نہ ویکھن شالا، بیڈ اولاد تے پچھلا پہرا۔ بہت شکریہ۔ دشمن وی نہ ویکھن شالا، بیڈ اولاد تے پچھلا پہرا۔ میں وعدہ کیتا کہ میں مختصر پڑھنا ہے۔ جدید غزل دے منے پرمنے شاعر جنتی تجمل کلیم ہوراں واسطے صرف میں دو شعر پڑھنے۔ کل حاضری آہی، میں نہیں حاضری لوا سکیا طبیعت دی خرابی دی وجہ توں۔ دو شعر تہاڈی سماعت تے شعراء کرام دی نذر کردا پیاں کہ قلم تے تیرا جوڑ کلیماں، قلم تے تیرا جوڑ کلیماں، راہسی ادب نوں تھوڑ کلیماں، راہسی ادب نوں تھوڑ کلیماں، رب دی مرضی ویسے تیری، حالی بہوں ہا لوڑ کلیماں۔ رب دی مرضی ویسے تیری، حالی بہوں ہا لوڑ کلیماں۔ اور آخر تے بولی سماعت فرمیسو کہ قد کوئی نہ کلیم نال میچے، قد کوئی نہ کلیم نال میچے، جے ضد کیتی بن نہ لگسی۔ بہت شکریہ۔